اللہ کریم نے ارشاد فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ فرمایا کملی والے میں تھے میرے فرشتے تیری ذات درود پڑھنے یاد رکھیا جو علماء نے فرمایا درود تھا مراد ذکر بھی لیا گیا اللہ فرمایا سونے میں نبی تے درود پڑھنا عرض کی تیالت سی اللہ احمد بھی کہہ سکتے سو اللہ محمد بھی کہہ سکتے سو اللہ فرمایا جے میں اللہ احمد کہہ دیندہ شریکاں بول کے آخنا سی اللہ نے جدوں دا نا احمد رکھیا ہے اللہ اودوں تو درود بیچ رہا ہے جے میں اللہ محمد کہہ دیندہ لوکا آخنا سی جدوں دا مان نا محمد رکھیا ہے اللہ اودوں تو درود بیچ رہا ہے لیکن اللہ فرمایا کملی والے سونے نانا میں تینوں جدوں نبی بنایا ہے تے سونے جدوں تک بنایا ہے سونے اودوں تو لے کے اودوں تک میں رب تیرے تے درود بھیجنا اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا کہ انا اعطیناک الکوثر اللہ نے فرمایا سونے اسا تینوں کوثر عطا کیتا ہے اللہ نے ایک کیوں فرمایا کہ سونے اسا تینوں کوثر عطا کیتا ہے سرکار دا پتر دنیا تو چلا گیا تے پتر دے جان دا غم کافراں نوں پتہ چلیا کہ سرکار دا پتر چلا گیا ہے ہن پتر کوئی نہیں دنیا تے تے شریکاں نے 2 مہینے مارے کافراں نے 2 مہینے مارے ایک ہن سرکار دا ماذ اللہ ذکر ختم ہو جانا ہے دوسرا مہینہ ماریا کہ سرکار ماذ اللہ اب تو روگے نسل ختم ہو جانی ہے جدو سرکار نو پتہ چلیا اگے پتر دے جان دا غم ہن کافراں دا مہینہ بھی تے سرکار پریشان ہوئے اللہ ویکھیا یار پریشان ہے دنیا داری دا یار ہوئے تے یار دے کولو یار پریشان نہیں ویکھیا جاندا تے جڑا ہو وہی رب دا یار ہے اور رب کی میں دیکھ سکتا کہ میرا یار پریشان ہے حضور اللہ نے یار نو تسلی دین واسطے سورۃ الکوثر نازل فرمائی میرا دل میں بھی پڑھاں جے تسی سبحان اللہ بولو تے ہاتھ چوک کے بولو سبحان اللہ سجے کھبے ویکھو جڑا ہاتھ نہیں چوکدا اونوں کراؤ سہارا تے اونچا جا ہاتھ چوک کے بولو سبحان اللہ میں دعا کرنا میرے مرشد آمین بول دے یا اللہ جڑا دوویں ہاتھ چوک کے سینے دا زور لا کے سبحان اللہ بولے مدینے چلا جاوے تے جڑا اس تو اونچی آواز نہ بولے اپنی امی دے نال مدینے چلا جاوے تے جڑا اس تو اونچی آواز نہ بولے اپنے مرشد نال عمرہ کرنا چلا جاوے تے یا اللہ جڑا اس تو اونچی آواز نہ بولے اج رات نو اکھ لگے مدینے والے ماہی دا دیدار نصیب ہو جائے انہوں سنیں گا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر اللہ فرمایا کملی والے پریشان نہ آئے انہا کافران میں نہ مارے آئے کہ سرکار دا ذکر ختم ہو جانا ہے سرکار دی ماد اللہ نسل ختم ہو جانی ہے سونیا انہا پہلا میں نہ مارے آئے سونیا تیرا ذکر ماد اللہ ختم ہو جانا ہے سونیا تو میرا یار میں تیرا یار سونیا پریشان نہ آئے ورفانا لکا ذکرک سونیا تیرا جدہ ذکر بلند کراگا سونیا جگ بھی تیرا ذکر کریا کرے گا رب بھی تیرا ذکر کریا کرے انہا پہلا مہینہ ماریا کہ ذکر ختم ہو جانا ہے سونیا ورفان اللہ کا ذکر تیرا انجدہ ذکر بلند کرانگا کہ جگ بھی تیرا ذکر کریا کرے گا تو رب بھی تیرا ذکر کریا کرے گا میرا دل کرتا میں پھر پڑھا قرآن جی تو سبحان اللہ بولو تے ہاتھ چوک کے بولو سبحان اللہ یاد رکھا جے میں ہاتھ تانچ کرنا تو سی ہاتھ چوک کے بولو گے میرا کوئی فائدہ نہیں ممبر رسول تے بیٹھا ماں تو سی ہاتھ چوک کے سبحان اللہ بولو گے نہ منو ود پیسے ملنے تو نہ میری عزت ود جانی جے یہ دے بچے تھوڑا فائدہ تو سی آکھو گے کار صاحب کی میں قرآن پاک دے بچے اللہ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمون ایدیہم جدو کل قیامت دا دن ہوے گا نا تو زبان لگے گا تعالیٰ تے ہاتھ پیر بندے دے خلاف گواہی دین گے تو جدو ہاتھ دی باری آئے گی نا تے ہاتھ دے کولو اللہ پوچھے گا دس تیرے نال کی کردہ رہا ہے تے ہاتھ اے نا آکھے یا اللہ اے دو دے بچے پانی پاندہ سی
ہاتھ اے نہ آکھے یا اللہ بے ایمانی کردا سی ہاتھ یہ آکھے یا اللہ جدو تیرا تے تیرے محبوب دا نام آندا سی تو اونچا ہو کے سبحان اللہ کہندا رہا ہے ہو سکدا ہے اللہ اللہ نو ہو سکتا ہے اے یدا پسند آ جائے تے ساڈی بخشے دا ذریعہ بن جائے تے اپنی بناؤ بخشے دا ذریعہ تے ہاتھ چو کے بولو قرآن دے نام سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ فرمایا کملی والے میں تھے میرے فرشتے تیری ذات درود پڑھنے یاد رکھیا جو علماء نے فرمایا درود تھا مراد ذکر بھی لیا گیا اللہ فرمایا سونے میں نبی تے درود پڑھنا عرض کی تیالت سی اللہ احمد بھی کہہ سکتے سو اللہ محمد بھی کہہ سکتے سو اللہ فرمایا جے میں اللہ احمد کہہ دیندہ شریکاں بول کے آخنا سی اللہ نے جدوں دا نا احمد رکھیا ہے اللہ اودوں تو درود بیچ رہا ہے جے میں اللہ محمد کہہ دیندہ لوکا آخنا سی جدوں دا مان نا محمد رکھیا ہے اللہ اودوں تو درود بیچ رہا ہے لیکن اللہ فرمایا کملی والے سونے نانا میں تینوں جدوں نبی بنایا ہے تے سونے جدوں تک بنایا ہے سونے ادوں تو لے کے ادوں تک میں رب تیرے تے درود بھیجنا اللہ فرمایا سونے پریشانی نہ لے انہاں میں نہ مارا سے ذکر ختم ہو جانا ہے بارفان اللہ کا ذکر کا ہے سایہ تجھ پر ذکر اونچا ہے بول بالا ہے تیرا سونے ذکر دی پریشانی نہ لے ہن دوسرا میرا مارے سی کہ نسل ختم ہو جانی ہے پھر پڑھیے قرآن میں نہ زیادہ تو زیادہ قرآن سنی جاؤ تو سبحان اللہ بولی جاؤ اللہ کریم میری شعر فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اللہ فرمایا کملی والے انہاں شریکہ نے میں نہ مارے آئے کہ مات اللہ تھوڑی نسل ختم ہو جانی ہے مات اللہ سرکار نے اب تر ہو جانا ہے سونے جے میں چاہاں پترہ والیاں دی نسل ختم کر دے جے میں چاہاں پترہ والیاں دا ذکر ختم کر دے سونے بلکہ انہوں اب تر کر دے گا سونے پریشان نہ آئے اللہ فرمایا سونے یزید 14 پتر نے ویکھ لکھ بھی نظری نہیں آ رہے لیکن کربلا دے میدان دے وچ میرے امام حسین نے ایک ہی چھڑیا سی جدا نام بھی مارے کربلا ہے جدا نام امام زین العابدین اللہ فرمایا سونے پھر تیری انجدی نسل ڈوراں گا گلی گلی سید ہونگے ہر محلے وچ سید ہونگے ہر پنڈ وچ سید ہونگے ہر شہر وچ سید ہونگے ہر ملک چ سید ہونگے سونے مخدی مکا دے ماں جدوں بھی کوئی سید آئے گا لوگ سید نو ویکھ آکھن گے او جڑا سید آ رہا جے او اولاد علی دی جے آل نبی دی اللہ فرمایا سونے تیرا ذکر بھی جاری رہے گا تیری نسل بھی جاری رہے گی اس گل دا ترجمہ فطرت رازدان دا ترجمان اولیاء ترجمان صوفیاء حضور میاں محمد بخش رحمت اللہ علیہ اپنے بڑا مٹھا رنگ پیش کیتا جے سبحان اللہ بولو تے آپ دے کلو ترجمہ کرا لے آما ہاتھ چوک کے بولو میاں صاحب رحمت اللہ نے قلم اٹھائی دے آپ فرما دے نے آل نبی آل نبی
اولاد علی دی تے صورت شکل نبی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے محل اندر دی جان دی انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا جے ترجمہ کریے ادو نے فرمایا پھر پڑھو میں پھر پڑھنا آل نبی تے اولاد علی دی تے صورت شکل انہاں دی نام لیا لکھ پاپ نہیں رہندے نام لیا لکھ پاپ نہیں رہندے تے محل اندر دی جان دی حضرات گرامی وقت نہیں اتنا کا گفتگو اور طویل کرنا میرے امام حسین دنیا دو تشریف لے کے آئے نا بڑی لمبی طویل گل ہے امام حسین دنیا دو تشریف لے کے گل مختصر کرا سرکار نو پتہ چلیا کہ رب نے میری زہرا نو پتر عطا کیتا ہے سرکار خرامہ خرامہ مٹھی جی ٹور نہ ٹر دے گئے میرا دل کردہ سے ٹور تبھی قرآن پڑھ دے اور اچھا بولو قملی والے آکھر مٹھی مٹھی ٹور نہ ٹر دے جائے میں رب دا قرآن آخر وعباد الرحمن الذين يمشون على الأرض حونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما کملی والے آخر مٹھے جی ٹور نہ ٹر دے گئے نا تو دیکھا ظاہرہ نو رب نے پتر عطا کیتا ہے تو سرکار دی چاچی جان امام حسین نو چکے آئے تو سرکار نے فرمایا چاچی جی تسی میرے کو آیا سونا خواب لے کے کہ میں خواب ویکھیا سونا توڑے جسم دا ٹکڑا کسی نے کٹ کے میری گود دے اندر سٹے آئے تو چاچی جو خواب دی تمیر میں تم دسی تھی اج ویکھ لو پوری ہوگی جے اے حسین ویکھ لو میرے جسم دا ٹکڑا جے تواڈی گود دے اندر پہ آپ کھیڑدا جے تو چاچی نے سنیا والا جواب دے کے آکھیا سونیا تیری زبان دے وچوں جو نکلیا ہوئے تے رب نے پورا نہ کیتا یا جو ہو ہی نہیں سکدا سونے تیری زبان چو نکلا رب پورا کر دیتا ہے حضرات گرامی سرکار نے فرمایا چاچی جی سونے انہوں گڑتی دیتی ہے چاچی نے آکھا سونے تیرے تو بعد گڑا گڑتی دے سونے تو ساں گڑتی دینی ہے سرکار نے انہیں امام حسین نو پکڑیا تے پکڑ کے نا اپنی زبان دی گڑتی دیتی ایک گل ذہن چ رکھو میں گل سنا لگا ایک دن نا کملی والے آقا نے کھجور کھا دی کھجور کھا کے دی گٹلی گرا دیتی چھوٹا جب بچہ پجیا گیا تے اس کھجور دی گٹلی پکڑی تے منہ دے وچ پا کے چوسن لگ گیا عملی والے آقا نے ویکھیا بچہ گٹلی چوسن لگ گیا بچہ گھٹنی چوسی جا رہے سرکار بھی ویکھی جا رہے مسکرائی جا رہے میرے نبی نے پھر دعا کی تھی بچے نو پھر انج دا فیض ملی آئے نبی پاک دی دعا دا صدقہ اس گھٹنی چوسن دا صدقہ نبی پاک نے دعا کی تھی او بچہ پھر قرآن دا سب دا وڈا علم بنے آئے قرآن دا پہلا مفسر بنے آئے جنہوں دنیا ابن عباس نات جان دیئے رات میں نو سارے سچی دسی آجائی جیڑا بچہ سرکار دی جٹلی کسی جوس لے سرکار دی جٹھی ہوئی جٹلی جوس لبے وہ قرآن دا وڈا علم بندائے وہ دی کی شان سناما وہ کڈا وڈا علم ہوئے گا جیڑا میرے نبی دی زبان دا ڈرک جوسے لنگا ریا وہ کڈا کو وڈا علم بنے آئے گا جڑا میرے نبی دی زبان دا ڈرک چوسے لاندا رہا ہے نبی پاک دی زبان دا ڈرک چوسے لاندا رہا ہے حضرات گرامی توجہ فرمایا جے او ایسا حسین ہے جدا سون نو جی کرے تے ماں زہرا دی گود دے وچ سو جاوے تے جدا کھیڈ نو دل کرے تے مہر نبوت والے کندھیاں تے چڑھ کے کھیڈ لوے
حضرات گرامی توجہ فرمایا دے اوہی چھوٹا بچہ نا حضور سرکار دے نال ایک دن نہ کھڑیا تے سرکار نماز پڑھ رہے تے سرکار انہوں دیکھ دینے کہ بچہ پیچھے بے سرکار پھڑ کے اگے کیتا وہ پھر پیچھے سرکار پھر اگے کیتا پھر پیچھے سرکار پھر اگے کیتا وہ پھر پیچھے نماز ختم ہوئی تے سرکار نے فرمایا میرے برابر نہیں سا ہوندا ہے اتھے روک کے گل سنا دے وہاں معراج راتی جدو سرکار عرش تے گئے نا تے سرکار دے قدمین مبارک دے وچ نلین بھی نے تے نال نال جبریل جا رہے ہیں کملی والے آکھا میرا ہاتھ جا رہے نے نال نال سرکار دے نلین جا رہے نال نال برابر جبریل بھی جا رہے آئے سرکار پہلے آسمان تے گئی نلین بھی قدمان دے وچ نہیں جبریل برابر جا رہے آئے کعبہ تھلے وے نلین تے نے دوسرا سامان کراس کیتا ستے آسمان کراس کیتے سارا کچھ تھلے رہ گیا نلین قدمان دے وچ نے لیکن جبریل برابر برابر جا رہے آئے جدو سدرۃ المنتہا تے گئی سرکار مکے جاندے نے جبریل نے ہتھ بن لے سونیا میری حد مک گئی ہے سونیا کہ میں نہیں جا سکدا سرکار اتھے جبریل نو چھڈیا سدرا کراس کیتی تے عرش مولا تے گئے نے جبریل تھلے وے نلین تے نے اساں نلین نو خیال و تخیل سوال کیتا جبریل تھلے رہ گیا تسی تے کیویں چلے گئے جب نلین بول کے آخر نے اسی آن والی امت نو دسنا چاہنے جڑا محمد برابر رو کے چلے او پیچھے رہ جاندا دے جڑا محمد قدمی لگ جائے او پار لگ جاندا دسنا چاہنے جڑا محمد برابر رو کے چلے او پیچھے رہ جاندا دے اجے جڑے سرکار نو اپنے ورگا کہندے نہ پیچھے رہ جاندے نے جڑے کملی والے قدماں دے وچ آ جانو پار لنگ جاندے جے او پار لنگ جاندے جے حضرات گرامی توجہ فرمایا جے میرے نبی پاک ہن بچے نہ پیچھے کر دینا پھر سرکار تے پھر پیچھے ہو جاوے سرکار فرمایا اگے نہیں سا ہوندا تے بچہ بول کے آکھدا سونے تیرے برابر کیڑا ہو سکدا ہے سونے تیرے برابر کیڑا ہو سکدا ہے جدوں سرکار مکہ فتح ہویا نا میرا وقت بھی پورا ہو گیا میں آخری گل سنا کے تشریح پڑھ کے کمپلیٹ مکہ فتح ہویا نا تے سرکار نے ہن ویکھیا کہ بت توڑنے نے جزاک بت توڑنے نے تے سرکار نے ہن ویکھیا تے مولا علی بھی نال نے تے مولا علی سرکار دے اگے کر دینا کملی والیا تسی علی دے کندھیاں تے چڑھ کے بت توڑ دیو سرکار نے فرمایا علی تو نبوت دا زور نہیں چک سکدا تو تو انج کر کے نبوت والے کندھیاں تے چڑھ جا مولا علی نبوت والے کندھیاں تے چڑھ گئے تے نالے بت توڑی جا رہے تے نالے مسکرائی جا رہے تے ہنسی جا رہے سرکار فرمایا علی کیوں پہ ہس دے ہو سونیا تواڈے کندھیاں تے چڑھیا تے مینوں عرش سامنے نظر پہ آ جاندا ہے سونیا عرش سامنے نظر آ رہا ہے سرکار نے پھر دیکھا مولا علی مسکرائی جا رہے سرکار فرمایا علی ہن کی ہویا ہے سونیا جے اجازت ہوے تے عرش مولا دا پاوا پھڑ کے زمین تے نہ لے جا تو سرکار مسکرا کے فرمایا علی جڑے کام لایا چھپ کر کے وہی کام کری جاؤ وہی کام کری جاؤ تھوڑی دیر گزری تے مولا علی نے تھلے چھلنگ لگائی تے پھر مسکرائی جا رہے پھر مسکرائی جا رہے سرکار فرمایا علی ہن کی ہویا ہے سونے نہ مسکرانا تاں کہ تواڈے کندھیاں تو سونے عرش مولا تو انج لگدا جویں میں تھلے چھال ماری تے علی نو ہویا ہی کچھ نہیں تے نبی پاک نے مسکرا کے فرمایا جدوں اتارن والا جبریل ہوے تے چڑھان والا محمد ہوے تے علی نو سٹ کیویں لگ سکدی ہے علی نو سٹ کیویں لگ سکدی ہے او دیکھی شان بیان کراں اطراف مولا جڑی سرکار دے کندھیاں تے چڑھ جان سرکار اپی چڑھا لین تے عرش مولا تک چڑھ جاندے نے اس حسین دے کی پرواز دساں جدا جدوں کھیڈن نو دل کرے نبی دے کندھیاں تے چڑھ کے کھیڈ لیندا او دیکھی پرواز بیان کراں کتھوں تک جاندا ہوے گا جڑا خود نبی دے کندھیاں تے چڑھ کے کھیڈدا ہوے گا لو میرا وقت پورا ہو گیا میں شعر پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا جنہاں تے حسین ہے نا ایتھے ہاتھ ہوے تے زور لا کے آکھنا حسین ہے کی آکھنا ہے جنہاں تے حسین او آکھن کے خیر البشر کی آنکھ کا تارا سجے کھبے دیکھو جڑا ہاتھ نہیں چکدا اونوں کراؤ سہارا تے اونوں پوچھو کیا تیرے امام حسین نہیں ہے جے ہے نہیں تے 10 لوکاں نو خیر البشر کی آنکھ کا تارا خیر البشر کی آنکھ کا تارا اے ناصر بھائی ذرا محبت فرماؤ تے انہاں نو کیمرہ کما کے ذرا ویکھو کیڑا امام حسین دے ناں تے ہاتھ چوک کے لوکاں دا سال دنیا والے ہو کوئی کسے دا تے کوئی کسے دا سی امام حسین دے تے ہاتھ چوک کے آکھنا خیر البشر کی آنکھ کا تارا
اسے واسطے اسی آخنا خیر البشر کی آنکھ کا اتارا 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 حسین ہے زہرا کا دل آرام دلارا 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 حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 کملی والے آقا ایک دن بچے دنال پیار کر دے نہیں کدے بچے دنال پیار کر دے کدے منہ متھا چم دے نہیں سرکار صحابہ نے دیکھے ہاتھ بن کدی کدی کملی والے اے بچہ کون ہے سرکار نے فرمایا جن جنتی بچہ ویکھنا دے او اے بچہ ویکھ لے سرکار صحابہ نے عرض کیتی سونے انہیں کھڑا ایسا عمل کیتا ہے سرکار نے فرمایا ایک دن میں ویکھیا اگے کے حسین جا رہا ہے حسین دے پیچھے اے آ رہا ہے اے دے پیچھے میں آ رہا ہوں حسین نو نہیں پتا میرے پیچھے اے آ رہا ہے انہوں نہیں پتا اے دے پیچھے میں آ رہا ہوں سرکار نے فرمایا صحابہ میں ویکھیا ہے میرا حسین جتھے قدم رکھ کے قدم چکدا ہے اے بچہ اس قدم نو لگن والی مٹی نو میں ویکھیا ہے جتھے جتھے میرا حسین قدم رکھ رہا ہے اے بچہ اس مٹی رہا ہے تے میں آن والی امت نو دسنا چاہنا وا جڑا حسین دے نال پیار کرے او جنتی جے تائیوں اسی لوکاں نو دسنے خیر البشر کی آنکھ کا اتارا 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 حسین ہے اللہ دے دعا ہے کہ جو سنا ہے اپنے بلند مقبول بارگاہ میں قبول و منظور فرمائے بآخر دعوانا الحمدللہ رب العالمین.